بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب انشاءاللہ العزیز بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں۔ ملک پاکستان کے عظیم خطیب، بڑے میٹھے پیارے خطیب ہیں، محترم جناب حضرت مولانا قاری افضال فاروقی صاحب، مرکزی رہنما اہل حدیث نعت کونسل پاکستان، محترم جناب قاری محمد افضال فاروقی صاحب، ناظم مالیات اہل حدیث نعت کونسل لاہور۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ احباب گرامی قدر، میرے قابل قدر قابل احترام میرے محسن محترم جناب شاعر اسلام حافظ عبدالعظیم ربانی صاحب حفظہ اللہ تعالی، اونا دی اور احباب جماعت دی محبت بری دعوت دے تساں احباب دے روشن چہریاں دی زیارت دا شرف ملیا۔ دعا فرماؤ اللہ ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ سارے میرے ورگے گناہگار نہیں، بڑے بڑے ماشاءاللہ روشن چہرے میں دیکھ رہے ہیں، سفید داڑیاں والے بزرگ، بچے، نوجوان، جتنی محبت نال تشریف فرما نے اتنی محبت نال آمین کہنا ہے۔ رمضان دا مہینہ آ رہا ہے، دعا فرماؤ اللہ اس رمضان سانو سارے عمرے دی سعادت عطا فرمائے۔ ایک دعا اے بھی کر لو، اللہ سانو اعتکاف بھی بٹھائے اور اللہ حرم دے اندر سانو اعتکاف دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اس رمضان دے روزے سحری اور افطاری بیت اللہ خانہ کعبہ دے سامنے بیٹھ کے اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ اسی عمرے واسطے حج واسطے جانا بھی ہے تے اسی اپنی محنت نال نہیں بلکہ اللہ دی رحمت نال جانا ہے۔ ساڈے کول اسباب تے نہیں لیکن اللہ دی رحمت تے بڑا یقین ہے۔ اللہ جتنے آئے نے بار بار حج اور عمرے دی سعادت عطا فرما۔ ایک دعا لازمی کریا کرو، اللہ اسی جتنے بھی گناہگار ہاں، جتنے بھی سیاکار ہاں، لیکن آخر تیرے بندے ہاں، اللہ سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کری۔ اللہ اسی تیرے درد سوالی منگتے فقیر عاجز انکسار بندے،
اللہ سی دعا کرنے ہاں سانو اپنے در دا فقیر رکھ کے اللہ سانو سجدے دی حالت موت نصیب فرما۔ احباب گرامی قدر کوئی لمبی چوڑی بات نہیں، میں شان مصطفیٰ دے حوالے نال صرف چند ایک گزارشات پیش کر کے اپنی بات نو مکمل کرانگا۔ تسی جانتے ہو کہ اللہ تعالیٰ نے جتنے بھی انبیاء اس دنیا کائنات دے اندر مبعوث فرمائے، انہاں انبیاء دی اللہ نے امامت دا شرف اگر کسے نو عطا فرمایا ہے، میرے تے تواڈے پیر و مرشد امام اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمایا۔ اے نبی پاک علیہ السلام دا خاصہ ہے، اسے وجہ تو پاک پیغمبر علیہ السلام نو امام الانبیاء کیا جاندہ ہے، اور نبی پاک علیہ السلام تو پہلے جتنے بھی نبی آئے نے انہاں انبیاء تے ایمان لے آنا بھی ساڑھے ایمان دا حصہ ہے۔ ایمانداری دے نال جواب دینا ہے کہ اگر کوئی بندہ ایک کہے کہ میں قرآن مجید دیاں 114 سورتاں نو ماننا وہاں لیکن مینوں صرف 110 سورتاں نال محبت ہے، باقی 4 ذرا مینوں چنگیاں نہیں لگ دیاں، ایمانداری دے نال دسو کیا او بندہ مسلمان ہو سکتا ہے؟ اسی طرح نبی پاک علیہ السلام نو مننا، آپ علیہ السلام دی بات نو ماننا، آپ علیہ السلام تو پہلے جتنے بھی انبیاء آئے نے انہاں انبیاء کرام دی عظمت اور شان اور مقام نو مننا مسلمان اور مومن دے ایمان دا حصہ ہے۔ لیکن اللہ تعالیٰ نے عظمت شان دے مقام رفت بلندی عطا فرمائیے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمائیے۔ ہن آئیے ذرا نبی پاک علیہ السلام دی شان اور عظمت دے حوالے نال قرآن مجید دی چند ایک آیات پیش کر کے اپنی بات نو مکمل کرنا۔ دعا فرماؤ اللہ مینوں قرآن و حدیث دی روشنی چ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور پھر اللہ سن سنا کے میرے سمیت سانو ساریاں عمل دی بھی توفیق عطا فرمائے۔ ہن سنیے ذرا اللہ دی پاک کلام۔ اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اے اللہ دے قرآن دا پہلا سپارہ تے سورت دا نام سورہ البقرہ ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرماندے نے جدوں حضرت ابراہیم علیہ السلام نے، جدوں حضرت اسماعیل علیہ السلام نے اللہ دا کر بیت اللہ تعمیر فرمایا، جدوں خانہ کعبہ دی بنیاد رکھی گئی، بنیاد رکھن تو بعد جدوں بیت اللہ پایا تکمیل تک پہنچ گیا ہے، اللہ فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے تے حضرت اسماعیل علیہ السلام
والسلام نے اللہ دے حضور اے دعا فرمائی سی کہ اللہ ساڈی اس نیکی نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنا دے۔ ایتھوں ایک مسئلہ اے بھی ثابت ہوندا ہے کہ جدوں بھی نیکی کرو، نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکات دیو، صدقات و خیرات کرو، ذکر و اذکار کرو تے اپنیاں نیکیاں تے مان نہیں کریدا، اپنیاں نیکیاں تے جناب چوڑے نہیں ہوئیدا، اپنیاں نیکیاں دو جناب اپنیاں نیکیاں گن کے تے دوسرے بندے نو گناہگار نہیں سمجھیدا، بلکہ نیکی کر لینا کمال نہیں، نیکی کر کے اس نیکی نو اللہ دی بارگاہ دے اندر قبول فرمانا اے کمال ہویا کردا ہے۔ جدوں بھی نیکی کرو اللہ مسجد دا کام کروا دے، اللہ مسجد دے اندر پیسے لگوا دے، اللہ کسے مدرسے دے اندر پیسے لگوا دے، اللہ نیکی کرا دے۔ نیکی کرن تو بعد اے دعا کریا کرو ربنا تقبل منا، اللہ میری اس نیکی نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ جناب ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنا کے دعا فرمائی تے نال اے دعا فرماندے نے اللہ جتنا اے اچا تیرا گھر بنیا ہے اللہ اے دے اندر اتنا ہی اچا امام تے خطیب بھی بھیج دے۔ امام تے خطیب کس طرح دا ہونا چاہیے ہے؟ اللہ نے قرآن مجید دے اندر اس امام تے خطیب دیاں خوبیاں ذکر کیتیاں نے۔ حضرت ابراہیم فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ فرماندے نے حضرت ابراہیم نے دعا کی تھی اللہ ایسا نبی اینا دے اندر مبعوث فرما، اللہ ایسا امام دے خطیب بیج دے یتلو علیہم آیاتی کا جیڑا تیرے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائے، جیڑا اینا لوگاں دا تزکیہ نفس کرے، جیڑا قرآن دے نال اینا دے دلان دے لگی ہوئی میلوں اتارے، اینا دے دلان دے لگے ہوئے زنگ نو اتار دے، جیڑا قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائے، اللہ اس طرح دا نبی اینا دے اندر مبعوث فرما دے۔ ہن آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لینا۔ ایتھے بھی نبی پاک علیہ السلام دی عظمت شان مقام رفت بلندی دا ذکر ہو رہا ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ فرماندے نے جدو اللہ نے عالم ارواح دے اندر تمام انبیاء نو اکٹھا فرما کے اللہ نے وعدہ لیا کہ اے انبیاء دی جماعت میرے نال وعدہ کر کے جاؤ، میں توانو نبوت عطا کرانگا، میں توانو رسالتاں تے شریعتاں عطا کرانگا۔ ثم جاءکم رسول، جدو تواڈے اندر رسول آ جائے، اس رسول تو مراد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو نبی پاک علیہ السلام آ جان تسی اپنیاں رسالتاں چھڑ دینیاں نے، تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے، تسی اپنیاں شریعتاں چھڑ دینیاں نے، چھڑ کے تے اس نبی دا کلمہ پڑھ کے تے اے دے مرید بن جانا ہے۔ آئیے ذرا آخری گل کر کے اپنی بات کو مکمل کرنا۔ اللہ نے انبیاء کولوں وعدہ لے آئے کہ جدو نبی پاک علیہ السلام تشریف لے
بیان جدوں پاک پیغمبر علیہ السلام دنیا کائنات دے اندر آ جان پھر کسے نبی دی نبوت نہیں چل سکدی پھر کسے نبی دی نبوت نہیں چل سکدی کسے رسول دی رسالت نہیں چل سکدی کسے دی شریعت نہیں چل سکدی جدوں نبی دی شریعت نہیں چل سکدی پھر اج دے پیر ولی امام بزرگ اے دی بات کس طرح دین بن سکدی ہے لوگوں اگر کوئی امام پیر ولی بزرگ دین اسلام دے خلاف شریعت دے خلاف فتوا دے او دی بات دین تے اسلام نہیں بن سکدی اللہ دی عزت دی قسم اٹھا کر کے کہنا وا دنیا دے اندر جتنیاں بھی ہستیاں آئیاں نے ساریاں ہستیاں دی گلاں نو چھڈیا جا سکدا ہے اگر مننا ہے تے صرف اور صرف آمینہ دے لال میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل نو مننا ہے اگر بات ہے امام مالک دی اگر بات ہے امام احمد بن حنبل دی اگر بات ہے حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دی اگر بات ہے حضرت امام شافعی رحمہ اللہ دی اینا چاروں ائمہ دا اے فتوی ہے اینا چاروں ائمہ دا جناب اے موقف ہے کہ اگر ایک پاسے نبی پاک علیہ السلام دی بات آ جائے تے دوسری طرف ساڈا کوئی فتوی آ جائے ساڈی گل نو چھڑ دیو تے نبی پاک علیہ السلام دی بات نو مان لو ہن آئیے ذرا آخری مثال دے کے اپنی بات نو مکمل کرنا نبی پاک علیہ السلام دا فرمان ہے آپ علیہ السلام دا حکم ہے کہ لوگوں جدو رمضان گزر جائے رمضان تو اگلا مہینہ شوال دا مہینہ ہے جدو شوال آ جائے جیڑا بندہ شوال دے اندر 6 روزے رکھ لیندا ہے اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے اللہ اس بندے نو پورا سال روزے رکھن دے برابر ثواب عطا فرما دیندے نے ہن اے نبی پاک علیہ السلام دا فرمان ہے ہن آئیے ذرا پڑھیے جا کے ہدایہ نو پڑھیے جا کے فقہ نو فقہ کی کہندی ہے جناب شوال دے روزے رکھنا اے جناب کسے حدیث تو ثابت نہیں فقہ آندی ہے کہ شوال دے روزے رکھنا اے جناب مکروہ ہے اے رکھنے درست نہیں ہن مینوں دسو ایک پاسے فقہ ہے ایک پاسے ہدایہ دوسرے پاسے نبی پاک علیہ السلام دا فرمان مسند احمد مصنف ابن ابی شیبہ چ موجود ہے نبی پاک علیہ السلام دی بات مننی ہے یا کسے امام دی بات نو تسلیم کرنا ہے اللہ دی عزت دی قسم ہے اج دے پروگرام دا بھی پیغام اے وے کہ لوگوں جتھے نبی پاک علیہ السلام دی بات آ جائے اوتھے کسے دا حکم تے کسے دا آرڈر کسے پیر ولی بزرگ دی بات نہیں چل سکدی اگر گل عزت احترام دی اے چارے ائمہ دی جناب پیراں دی جُتی ساڈے سر دی پگ ہے انہاں دے پیراں دے نال لگن والی مٹی ساڈیاں اکھاں دا سرما ہے تے نبی پاک علیہ السلام دا حکم آ جائے آپ دا فرمان آ جائے آپ دی حدیث آ جائے آپ دی سنت آ جائے پورا جگ چھڈیا جا سکدا ہے لیکن نبی پاک علیہ السلام دی بات نو چھڈیا جا سکدا نہیں نبی پاک علیہ السلام دے حکم نو نہیں چھڈیا جا سکدا آئیے ذرا تائیوں تے پھر میں کہنا چاہنا کہ ختم نبوت دا سالار آیا او نبوت دے بوئے نو ہے مار آیا ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا میرے تو پہلے قریشی صاحب گل کر رہے سی ختم نبوت دے حوالے نال او نواں نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا او پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں او پھرن پیر جگتے میں اس طرح کہنا ہوں پھرن پیڑ جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاران تے پگان وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا وآخر دعوانا الحمدللہ رب العالمین